تے جگاں دے پیر اٹھ کے سینے نال لا لیا وہ دشمن پیارے وہ دشمن پرانے نو مرید بنا لیا گوڑے نال گوڑا لا کے نال بٹھا لیا عمر نو چودر مل گئی عالی دربار دی چوک مدینے والے اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اولئک علی ھدی من ربہم وَأُولَئِكَ هُمُ المفلحون وقال الله تعالى في مقام آخر ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أمواتا بل أحياء عند ربهم اللہ وحدہ لا شریک ذو الجلال والاکرام دی حمد و ثنا دیوا بے شمار اللہ تعداد درود و سلام نبی رحمت رسول معظم سیدنا و امامنا محمد رسول اللہ درود پاک محبت ذوق شوق نہ پڑھو جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطہ محرم الحرام دی آمد دے حوالے نال سب تو پہلا جو واقعہ جو سانحہ ذہن اندر آندا ہے وہ سیدنا عمر رضی اللہ تعالی عنہ انہاں دی شہادت دا آندا ہے۔ اسے سلسلے اندر آج انشاءاللہ الرحمن سیدنا عمر رضی اللہ تعالی عنہ انہاں دے ایمان تو لے کے شہادت تک انتہائی اختصاص دے نال چند واقعات جو قرآن اور حدیث کی روشنی اندر میں انشاءاللہ انہاں دا ذکر خیر کرن دا ارادہ ہے۔
اللہ پاک سانو ساریاں نو سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے۔ کون؟ سیدنا عمر رضی اللہ تعالی عنہ۔ میرے پاک پیغمبر علیہ السلام دے سسر نے، حضرت علی دے داماد نے، خلیفہ ثانی نے، عشرہ مبشرہ اندر دوسرے نمبر دے نے، اور جنتی بزرگاں دے سردار نے۔ کون؟ سیدنا عمر رضی اللہ تعالی عنہ۔ اسلام تو پہلے بھی غیرت مند نے، اسلام تو بعد بھی غیرت اور جرت مند انسان ہے۔ آمینہ دے لال پاک علیہ السلام اسلام دا ابتدائی دور ہے، ظلم و بربریت دے پہاڑ توڑے جا رہے ہیں، دکھاں دیاں آندیاں، ظلم دے چکھڑ مسلمانہ دے اوپر مکے اندر چل رہے ہیں، جینا حرام کیتا ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ دا کفار قریش نے آمینہ دے لال پاک علیہ السلام نو ویکھ ویکھ کے نا تے آقا دی کیفیت لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رَحِيمٌ۔ تکلیف کسے مسلمان نو پہنچ دیئے، دکھ میرے پاک پیغمبر نو ہوندا ہے۔ آقا برداشت نہیں کر پا رہے، دکھ اندر، ٹینشن اندر، پریشانی اندر۔ ایک دن نہ رات پہ گئی، جگہ دے پیر علیہ السلام رب دے حضور گڑ گڑان لگ بے، رون لگ بے، تے روندیا روندیا آندے نے مالکا ہن جدوں تک مکے دی کوئی چدرا نال نہیں ڈال دی، مسلمانہ دے ظلم نہیں رکدا نظر آندا۔ اللہ دو چدراواں 10 میں دینا تے ونڈ تو پا دے، ہاتھ چک لینے۔ اللہم اعز الاسلام باحب ہذین الرجلین الیک بابی جہل او بعمر بن الخطاب۔ ترمذی اندر حدیث موجود ہے، اللہ دو چودھریاں جو جیڑا تینوں پسند ہے، اچھی بولو جیڑا، پتہ لگیا آمینہ دے لال نے جنرل دعا نہیں کی تھی، اللہ دو چودھری نے مکے اندر، ایک عمر ہے ایک عمر ہے، ایک خطاب دا پتر ہے ایک حشام دا پتر ہے، اللہ دوواں چو ایک جیڑا تو آنو کہتے جمعے تو بعد دامی کرا لیا گی۔ اللہ جاندہ ہے او جا کے بے کو تو بھی کہا چولا مارن دیا نزاکر تے، واہ سبحان اللہ ماشاءاللہ پڑھ لو چڑھ دو۔ وہ تُسی کم از کم حدیث پاک تے قرآن پاک تے جیتے بولنا بند ہے، کم از کم غیرت ایمانی نہ بولیا کرو۔ اللہ جاندہ ہے اے میں ٹینشن لے کے بیٹھے ہو، اللہ دوواں جو جیڑا، اچھی بولو بولو بولو، جیڑا تینوں پسند دے اللہ او دے دے۔ دن چڑھے آتے اللہ دی پسند عمر بن گیا۔ عوام صدقے جاوا آمینہ دے لال دار ارکم اندر ہے تے سیدنا عمر رضی اللہ تعالی عنہ، میں بچتا بچاندہ ڈیٹیلاں تو روایات تو، عمر چل دے آمینہ دے لال پاک علیہ السلام دے کل دار ارکم اندر آمینہ دے لال پاک علیہ السلام اٹھے، عمر دے سینے تے ہاتھ مارے آپ فرماندے نے عمر کدوں تک اس سینے اندر اسلام دا بغل
اسلام واسطے سختیاں لے کے پھریں گا. عمر آندے نے سونےو سختیاں کڈ آیا وا اسلام دی دشمنی کڈ آیا وا ایتھے میں تواڈے لئی اسلام لئی رب لئی پیار ہی پیار لے کے آیا وا. تے جگاں دے پیر اٹھ کے سینے نال لا لیا وہ دشمن پیارے وہ دشمن پرانے نو مرید بنا لیا. گوڑے نال گوڑا لا کے نال بٹھا لیا. عمر نو چودر مل گئی عالی دربار دی چوک مدینے والے. صدقے جاوال لمبی ڈیٹیل نہیں کوئی. اللہ اللہ اسلام قبول کیتا ہے آمینہ دے لال دے قافلے اندر اور اصحاب محمد صلی اللہ علیہ وسلم اندر شامل ہو گیا نے. حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ روایت دے راوی نے بخاری پاک اندر حدیث موجود ہے. میں بخاری دے لفظ پڑھ لگا. حضرت عبداللہ دے الفاظ کی نے آپ فرماندے نے قال ما زلنا عزتاً منذ اسلم عمر. آپ فرماندے نے اللہ دی قسم ہے جدوں عمر اسلام لے آئے نے او دے تو بعد اگلا دن جیڑا بھی آیا اسلام دیاں عزتاں والا آیا اسلام دے مقام والا آیا. اللہ نے اسلام نو ٹوپ دیتا ہے اسلام نو عزتاں دیتیاں اسلام نو مقام دیتا ہے. رب مقام کیوں نہ دیندا؟ میرے پاک پیغمبر علیہ السلام نے عمر دے بارے جڑے آمینہ دے لال دی زبان نبوت تو جملے نکلے نے آئیے ذرا انہاں تے غور کر دے جانا. عمر تے او عمر ہے. میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا انا ابی ذر رضی اللہ تعالی عنہ قال سمعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقول ان اللہ وضع الحق على لسان عمر یقول بہی عمر دے آنال عزتاں کیوں نہ مل دیا عمر دے آنال مقام کیوں نہ مل دے عمر دے آنال رفادہ بلندیاں کیوں نہ مل دیا عمر دے آنال شانہ کیوں نہ مل دیا. میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا حضرت ابو ذر روایت دراوی نے فرمایا اللہ نے عمر دی زبان تے حق رکھ دیتا ہے اور عمر اس حق نہ بول دائے. اللہ اللہ آؤ ایک اور حدیث نوٹ فرما لو. آمینہ دے لال پاک علیہ السلام نے فرمایا انہو قد کان فیما مضا قبلکم من الامم محدثون انہو من کان انہو قد کان فیما مضا قبلکم من الامم محدثون وانہو ان کان فی امتی حاضئی منہم فانہو عمر بن الخطاب. آمینہ دے لال پاک علیہ السلام نے فرمایا آقا پاک فرماندے نے فرمایا تو آڈے جو پہلیاں جنیاں بھی امتاں گزریاں نے جنیاں بھی امتاں دنیا تے آئیاں نے ہر امت دے اندر کوئی نہ کوئی بندہ ایسا ہوندہ ہے ہر امت دے اندر کوئی نہ کوئی آدمی ایسا ہوندہ ہے اللہ اللہ جنہوں اللہ الہام کر دینے اور اگے گفتگو کردہ جاندہ ہے. اگر میری امت دے اندر کوئی ایسا بندہ ہے تے اللہ نے
عمر نو بنا کے بھیجے آئے. ارے کون عمر رضی اللہ تعالی عنہ؟ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا، آقا فرماندے نے عمر جڑے رستیوں تو لنگ جانا ہے شیطان اور راواں چھڑ دیندا ہے. کون عمر رضی اللہ تعالی عنہ؟ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا لو کان بعدی نبی لکان عمر، اگر میرے بعد کوئی نبی ہوندا تے عمر بن کے نبی آوندا. اللہ اللہ، یہ سیدنا جناب عمر رضی اللہ تعالی عنہ نے اسے کر کے دے ازواج مطہرات کیا کر دیا سن. قرآن ساڈے گھراں دے اندر نازل ہوندا ہے، جیڑی عمر دی رائے زمین تے ہوندی ہے آسمان تو قرآن بن کے آ جاندا ہے. اللہ اللہ، جیڑی عمر دی رائے زمین دے ہوندی ہے آسمان تو قرآن بن کے آ جاندا ہے. اللہ کون عمر؟ آپ فرماندے نے حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ روایت دے راوی نے آپ فرماندے نے قال عمر وافقت ربی فی سلاسم فی مقام ابراہیم وفی الحجاب وفی اسارا بدر. صحیح مسلم دے اندر حدیث موجود ہے. آمینہ دے لال پاک علیہ السلام نے فرمایا، آقا پاک علیہ السلام دے عمر نے فرمایا، آپ فرماندے نے اللہ ذوالجلال نے میری موافقت تنہ چیزاں دے اندر کیتی ہے. میریاں موافقتاں تنہ چیزاں دے اندر. حضرت عمر جی کیڑیاں تین چیزاں؟ آپ فرماندے نے مقام ابراہیم کی بلا مقام ابراہیم. اللہ اللہ، آمینہ دے لال پاک علیہ السلام طواف پہ کردے نے بیت اللہ دا طواف کردے ہیں نا. جدو جناب مقام ابراہیم دے کول آئے نا تے حضرت عمر کہن لگے اللہ دے نبی جی دل کردا ہے نا اس جگہ تے کھلو کے طواف دے بعد دو نفل پڑھیا کریے مقام ابراہیم دے. آمینہ دے لال دے زبانوں خاموش نے آسمان تو جبریل وہی لے کے آ گئے. فرمایا وَاتَّخِذُوا مِن مَقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى. اللہ اللہ، فرمایا مقام ابراہیم تے نفل پڑھیا کرو. اس مقام نو جناب جگہ نماز دی بنا لو. حاجیو حج کرن والے ہو، اوے عمرہ کرن والے ہو، جدوں تک طواف کر کے مقام ابراہیم تے نفل نہیں پڑھو گے اللہ ذوالجلال طواف دی تکمیل دا اعلان ہی نہیں کرن گے. کون؟ جناب عمر رضی اللہ تعالی عنہ. ایک دن آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دیاں اطلاعاں حضرت عمر کو ملیاں کہ بیویاں آمینہ دے لال دے کولوں مطالبات کر رہیاں نے، پیسیاں دا مطالبہ، زیورات دا مطالبہ اور جناب دنیا دے مالو مطال دا جناب رابطہ مطالبے کر رہیاں نے. اور آمینہ دے لال پاک علیہ السلام پریشان نے. جس طرف نے آمینہ دے لال علیہ السلام نے نا اپنی بیوی اپنی بیٹی سیدہ حفصہ نو بلایا اور فرمان لگے آمینہ دے لال نہ زبان سانیاں کر دیو. اور سیدنا آمینہ دے لال دے کول آئے. عمر آکے کہنے لگے سونیو اگر تو آدھی اجازت ہوئے تو آدھی پلک جھپکن تو پہلے میں حفصہ دا سر قلم کر کے محمد تے قدمات در چھوڑ دے. سونیا تو آدھے نال گلہ، تو آدھے نال باتا، تو آدھے نال گفتگوہ عمر کوئی دکھ گوارا نہیں. پھر آمینہ دے لال پاک علیہ السلام نے جناب بیویاں نو سمجھا رہا نے. سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ آئے ویچی اپنی بیٹی بھی ہے. آمینہ دے لال نہ محبت دا انداز بے کے آجے کہن لگے اللہ دے نبی جی محبوب سونے ہو ایویں انہاں نہ بحث و تکرار کر رہے ہو، انہاں نو طلاق دے دے ہو نا اللہ انہاں دی جگہ تے تو آنو اور بیویاں عطا کر دیں گے.
سونے انہاں نو طلاق دے دے ہونا. میرے پاک پیغمبر علیہ السلام نے گلاں سنیاں اجے جواب کوئی نہیں نہ دیتا. آسمان تو وہی آ جاندی ہے, آواز آندی ہے عسا ربو ان طلقا کننا ان یبدلہ ازواجا خیرا من کننا مسلمات مؤمنات قانتات تائبات عابدات سائحات سیبات و ابکارا. فرمایا سونے ہو طلاق دینا تو اڈا کم ہے, انہاں تو اچھیاں بیویاں تو انہوں عطا کر دیاں گا. اللہ اللہ یہ جناب عمر دی رائے زمین دے وے, آسمان تو رب دا قرآن بن کے آ گیا. ایک ویلہ ایسا بھی آیا آمینہ دے لال پاک علیہ السلام نو اطلاعاں ملیاں. اللہ دے نبی جی عبداللہ ابن ابی جیڑا ہے منافقاں دا سردار ہے تے فوت ہو گیا. آؤ سونے او دا جنازہ پڑھنا. عبداللہ بن ابی دا پتر آمینہ دے لال دا صحابی سی, او دا نام بھی عبداللہ سی. آمینہ دے لال دے کول آیا, اللہ دے نبی جی میرے ابو دا جنازہ ہی پڑھا دے ہونا. اللہ دے نبی جی میرے ابو نو اپنی کمیز کفن اندر دے دے ہو. آمینہ دے لال نے کمیز عطا کر دیتی ہے. آقا فرما دے نے جاؤ جا کے جنازے دیاں تیاریاں کرو, میں آ کے جنازہ پڑھاواں گا. صبح دا ٹائم ہے نا, آمینہ دے لال کروں نکلے نے, سامنے جناب عمر نہ ملاقاتاں ہوئیاں. عمر آندے نے سونے ہو کدھر چلے ہو, سونے ہو کدھر چلے ہو. آمینہ دے لال نے فرمایا میں عبداللہ ابن ابی دا جنازہ پڑھن لئی جا رہا ہوں. اللہ دے نبی جی او تے منافقاں دا سردار ہے. اللہ دے نبی جی انہیں تے منافقت دی اخیر کر دیتی ہے. وہ بھی ویلا آیا سی نا جدوں تسی بدر تو واپس آ رہے, اس ظالم نے جملے بولے سی اسی عزت والے ہیں اور اے سارے ذلیل مدینے اندر نعوذ باللہ اسی واپس آؤں دینے نا, انہاں مدینیوں کر دینا ہے. اللہ دے نبی جی منو تے اجے تک کوئی جملہ ہی نہیں بولدا. اللہ دے نبی جی اے دا جنازہ پڑھانا ہے تے توانو اللہ نے کیا بھی ہے نا استغفر لہم او لا تستغفر لہم ان تستغفر لہم 70 مرہ. اگر تسی انہاں واسطے بخشش 70 وری بھی طلب کر لو میں انہاں نو معاف نہیں کروں گا. آمینہ دے لال پاک علیہ السلام نے فرمایا اوے عمر رب نے اے آکھیا ہے نا 70 وری بھی منگو تے میں معاف, تے میں 80 وری مانگ لانگا, میں 90 وری مانگ لانگا, میں 100 وری مانگاں گا, جنازہ ضرور پڑھاواں گا. اللہ اللہ حضرت عمر آندے نے سونے ہو یہ ہو جے ظالمہ دی قبر تے جا کے کھلوو گے تے لوگاں دی مومنہ دی حوصلہ شکنی ہوئے گی تے سونے انہاں منافقاں دے حوصلے بدن گے, نہیں جانا بندہ. حضرت عمر آمینہ دے لال نال گفتگو کر رہے نے. آمینہ دے لال علیہ السلام فرماندے نے عمر یار رب نے منع تے نہیں نہ کیتا, منو دعاواں کر لین دے. اجے آمینہ دے لال تر پینے ترے جا رہے نے. جیڑی عمر دی رائے زمین تے سی نا آسمان تو قرآن بنیا, جبریل دے ذریعے میرے پیغمبر دے قلب منور دے اتریا. آواز ہوندی ہے ولا تصلی علی احد منہم مات ابدا ولا تقم علی قبرہ انہم کفروا باللہ ورسولہ وماتوا وَهُمْ فَاسِقُونَ. سونے جی میں عمر کہہ رہے ہیں اویں میں رب کہنا وا انہاں جو کسے دے جنازے نال بھی نہیں جانا, انہاں جو کسے دے قبر تے کھلو کے دعا بھی نہیں کرنی.
اللہ اللہ وہ بھی ویلا آیا ایک دوان سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ زاکیہ مزکیہ رضی اللہ تعالی عنہ انہاں دے طوفان بدتمیزی بپا کرن والیاں کیتا آمینہ دے لال پاک علیہ السلام پریشان نے آقا پاک نے مسجد اندر خطبہ دیتا صحابہ کو رائے لیاں بڑے بڑے صحابہ نے بڑیاں بڑیاں رائے دیتیاں پر جدو جناب عمر دیواری آئی نا عمر تیرا کی خیال ہے عمر کہن لگے سونے ہو تسی عائشہ دے نال نکاح اپنی مرضی نال کیتا ہے یا رب دے آرڈر نہ کیتا ہے آپ فرمان دے نے عمر اپنی مرضی نال تے کچھ بھی نہیں کیتا رب دے آرڈر نہ کیتا ہے دن اللہ نے سیدہ عائشہ دی تصویر آمینہ دے لال نو خواب اندر جبریل دے ذریعے ریشمی رومال اندر لپیٹ کے دکھائی ہے اور دسیا سونے ہو یہ دنیا وچ بھی تہاڈی بیوی ہے تے آخرت وچ بھی تہاڈی بیوی سونے ہو یہ رب نے آکھیا ہاں رب نے آکھیا تے سونے عمر دی گل نوٹ کر لو رب تہاڈے لئی کدی بھی ایسی بیوی دا انتخاب کاری نہیں سکدے جیڑے کریکٹر تے شک کیتا جائے سونے میری من دے ہو نا سبحان اللہ ھذا بہتان عظیم اللہ پاکے اے چٹا چٹا الزام ہے اللہ اللہ آسمان تے میرے رب نے جملہ سنیا اللہ نو پسند نہ آیا آسمان تو قرآن بنا کے میرے پیغمبر تے قلب منور تے نازل کر دیتا ہے فرمایا وَلَوْلَا سَمِعْتُمُوهُ قُلْتُمْ مَا يَكُونُ لَنَا أَن نتكلم بهذا سبحانك هذا بهتان عظيم اللہ نے قرآن بنایا تے آمینہ دے لال دے قلب منور تے نازل کر دیتا ہے اگر میں حضرت عمر دی رائے نال اترن والے صرف قرآن دیا تلاوتاں کرا اللہ دی قسم ٹائم بہت زیادہ چاہید ہے بغیر ترجمے تو سادیاں گلاں کر رہا لیکن دے باوجود وقت دی قلت و نزاکر آئیے میں حضرت عمر دی شہادت وال لے کے جاواں اللہ اللہ وہ بھی ویلا آیا ایک وقت ایسا ہوندہ ہے حضرت جناب عمر رضی اللہ تعالی عنہ رات ستے نے صبح اٹھ دے نے اپنے ساتھیاں نو بلایا آپ فرمان لگے اے میرے ساتھیوں میں رات خواب اندر ویکھے ہے ایک سرخ جا رنگ دا مرغا ہے منو چنجا ماردا ہے حضرت عمر جی یہ دی تعبیر کی ہے آپ فرمان لگے دی سادہ جی تعبیر اے وے ان کریم منو شہید کر دیتا جائے گا اللہ اللہ ان قریب منو شہید کر دیتا جائے گا وہاں میں قربان جاما سیدنا عمر رضی اللہ تعالی عنہ دی عزت و عظمت دو تھوڑے دن گزرے عمر حج کرن چلے گا نے اللہ اللہ حج تو واپس آ رہے نے رستے دے اندر وادی محسر ہے یہ تے جناب عمر رضی اللہ تعالی عنہ آرام کرن لی لیٹے نے آمینہ دے لال پاک علیہ السلام دی عادت طیبہ جی جدو جناب باروں آؤندے نا مدینے دے اندر ایک جگہ تے رات گزار دے تاکہ مدینے والیاں نو پتہ لگ جائے اللہ اللہ حضرت عمر بھی اسے لائن دے یہ تے رات گزاری ہے نا رات پہ جان دیئے ساتھی آکے لیٹ رہنے کوئی اوتے لیٹے ہے کوئی اوتے لیٹے ہے کوئی اوتے لیٹے ہے تے ایک جگہ کینکریاں سدھیاں پندریاں کر گئے 22.5 لاکھ مربع میل دا حکمران ہے سرانے پتھر رکھے آئے تے آرام کرن لئی لیٹ جان دے نے لیٹے
لیٹے آنا عمر سوچی بہ گئے نظریں جسمان تے گئیاں اسمان تے چاند نظر آندا ہے اسمان تے چاند چمکدا ماردا نظر آندا ہے اللہ اللہ کہن لگے عمر اللہ ایک ویلا ایسا سی جدو یہ چاند نام دی چیز ہی کوئی نہیں اگلا دن ایسا آیا جو لوکاں نے رولا پا دیتا چاند نکل آیا چاند چڑھ پیا پھر اگلی تاریخ چھوٹا جیا چاند اگے تو اگے ود دیاں ایک دن آیا تے 14ویں رات دا جوبن تے چاند چمکا مار دے پھر کٹنا شروع ہو جاندے آہستہ آہستہ کٹ دیاں چاند پھر مک جاندے عمر وہی تیری مثال ہے ایک ویلا سی لم یکن شیئم مذکورا عمر تیرے نام دی چیز ہی کوئی نہیں ایک وقت آیا خطاب نو رب نے پتر دیتا ہے عمر نام رکھیا گیا اللہ اللہ وقت گزردا گیا میرا بچپنا گزریا لڑک پن گزریا جوانیاں گزریاں آمینہ دے لال دیاں صحبتاں ملیاں وہ بھی دور گزریا ابو بکر دیاں صحبتاں ملیاں وہ بھی دور گزریا پھر عمر نو تو خلافتاں دیتیاں نے عمر دیاتے فتوحات ہویاں نے وہ بھی دور گزریا ہن انج جاب دے عمر مالکا تیرے ول تریا ہوندا ہے تے ایک ویلا آنا ہے عمر نے دنیا تو چلے جانا ہے مالکا موت تے آنی ہے میں تیرے کو ایک دعا کرنا چاہنا اللہم ارزقنی شہادتا فی سبیلک وَاجْعَلْ مَوْتِي فِي بَلَدِ رَسُولِكَ اللہ موت آئے نا تے شہادت دی آئے موت آئے نا تیرے نبی دے سونے شہر مدینے اندر آ جائے اللہ اللہ دعاواں کر دیاں اکھاں جو آنسو گر گئے نے واہ عمر تیریاں عظمتاں تو صدقے جاواں 22.5 لاکھ مربع میل دا حکمران ہے تے زمین تے لیٹیا رب کولو دعاواں پیا کر دے وقت گزریا کر آوندے نے وہ بھی ویلا آیا عمر رضی اللہ تعالی عنہ نے مدینے دے وچوں آمینہ دے لال دے آرڈر دے مطابق سارے غیر مسلم کر دیتے نے تے حضرت مغیرہ ابن شعبہ رضی اللہ تعالی عنہ حضرت عمر دے کول آئے سن آکے کہنے لگے عمر میرا ایک غلام ہے ابو لولو فیروزو دا نام ہے اے عمر جی اگر تسی اجازت نہ دیو نا امیر المومنین تے او چکیاں دا کم بڑا پیارا کر دے او دے نال ساڑیاں جناب چکی دی سنت نو ذرا فروغ ملے گا ساڑے بچے کاریگر بنن گے تے مدینہ جناب ذرا ترقی دے جائے گا اگر اجازت نہ دیو نا میں ابو لولو نو کر رکھ لما چکیاں بنایا کرے حضرت امیر المومنین نے اجازت دیتیاں سن ایک وقت آیا شکایت لے کے آیا آکے کہنے لگا امیر المومنین جی تسی جڑا میرا آقا ہے نا وہ میرے کو ٹیکس زیادہ لیندہ ہے میرا کام بہت تھوڑا جے ہے حضرت عمر آندے نے ابو لولو وہ ٹیکس کنا لیندہ ہے اے جی 4 دینار یومیاں تے حضرت عمر مسکراب ہے فرمان لگے جنہ تو کام دسن دے ہیں 4 روپیہ نہ مہنگا دے کوئی نہیں اللہ اللہ تے آندھرے چلو مغیرہ نہ بھی گل کرانگے تے اینی دے نہ تر پیا پھر حضرت عمر نے ایک دعا بلایا فرمایا ابو لولو میں سنیا چکیاں بڑیاں سونیاں بنانا ہے تے منو بھی کوئی چکی بنا کے دے ابو لولو آندھے عمر ایسی چکی بنا کے دے آنگا جدو چلے گی تے تم سارے جاگے جو پہ واہ عمر تیری فہم و فراست تو صدقے عمر آندے نے او بیلیو تو آنو پتہ ہے اے بندہ میں نو قتل دی تمکی دے کے گیا قتل دی ساتھی آندے نے سونیو پکڑو انو جیل اندر عمر آندے نے اجے انہیں جرم کیتا کوئی نہیں اسلام بغیر جرم تو کسی نو سزا دیندہ حامی ہے ہی نہیں یہ تھے جنہوں دل کرے 5 فٹ کرا لو کی خیال ہے اور میرا ہاتھ پہندہ میں انج کر دیاں گا کعبے دے رب دی قسمیں
جدو رب ہاتھ توڑدا ہے نا پھر بندے دی ہوش نہیں رہندی. ایویں طاقت تے غرور نہ کریا کر، مان نہ کریا کر، تکبر نہ کریا کر. اپنے تعلقات تے، اپنے عہدے تے، اپنی جناب بینک بیلنس تے، اپنے قوت بازو تے جدو اللہ دی پکڑ ہوندی ہے، ان بطش ربک لشدید. رب فرعون ارگیاں نو پانی چ گوتے دے دے کے مار، نمرود ارگیاں دے دماغ اندر مچھر بھیج کے سجدہ کرنے والیاں کو چھتر مروا کے. وہ دماغ چاہے کیڑا نہ لے آیا کر. میں چودھری صاحب ہاں، میں حاجی صاحب ہاں، میں فلاں صاحب ہاں، میں فلاں صاحب ہاں، میں نمبردار ہاں، میں چودھری ہاں. میرا پولیس ہاتھ پیندا ہے، میرا فوج ہاتھ پیندا ہے، اسٹیبلشمنٹ ہاتھ پیندا ہے. اللہ دی قسم جو رب ہاتھ توڑدا ہے نا پھر رب سوج بوجھ رہن دیندا. اونچی بولو. بڑے بڑے میں سسکیاں لیندے تے ترلے تے روندے ویکھے. جدو رب دی پکڑ ہوندی ہے بڑے بڑے قوت بازو تے مان کرنے والے ڈگ دے نے نا تے پانی پلان والا بھی کوئی نظر نہیں آتا. رب واسطے لوکاں نال چنگا رہیا کر، رب دی رضا واسطے لوکاں نال چنگا رہیا کر. آج جڑی گل میں کرنا چاہنا، حضرت عمر آندے نے جدوں تک جرم نہیں کیتا سزا ہو سکتی. اونچی بولو. نہیں ہو سکتی. وہ بھی ویلا آیا جدو حضرت عمر فاروق حج تو واپس آئے 26 یا 27 ذوالحجہ، بعض روایت نہ 26 آوندا ہے، بدھ دا دن ہے. فجر دی نماز ویلے نماز پڑھان لئی آئے نے، مصلی امامت دے صفا سدیاں پدریاں کروائیاں. اور یہ ابو لولو فیروز جیدہ مزار اج بھی ایران ہے چھے. یہ دا مزار کتے وے؟ عمر دے دشمنہ دے ویڑے تھے. اور اتھو پتہ لگتا ہے صحابہ دا بغض کنا ہے تے کتھے کتھے. آؤ گل لمبی ہو جائے گی. میں صدقے جاواں حضرت عمر فاروق مصلی تے آئے نا تے او دے تو پہلے ہی نا 2 دھاری نے کھنجر لیا ہے، زیب دی پان دیتی ہے تے ممبر دے پیچھے آ کے لک جاندا ہے. اللہ اللہ. حضرت عمر مصلی تے آئے نے نا ہاتھ بند لینے، الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین. تے دشمن کنی کو دور ہے ممبر دے پیچھے. ایتے وہی لوکاں دیاں بلیاں غیب جاندیاں نے، ایتے پیران دے کتے غیب جاندے نے، ایتے جناب پیر کشف اندر جا کے یہ جناب قبران دے حال دس دیندے نے. اللہ ذوالجلال دی قسمیں 100% جھوٹ ہے. بولو 100%. فراڈ ہے، دھوکہ ہے، 2 نمبری ہے، ایمان تے ڈاکہ ہے. اگر ولی غیب جاندے ہوندے تے عمر تو وڈا کو ولی ہو سکتا سی. پتہ ہی نہیں. ہاتھ بننے نے ماری جا رہے ہیں. یہ جناب نکلے ہے، انہیں نکل کے حضرت عمر دے پیدر پہ کھنجران دے وار شروع کر دیتے نے، مار رہے ہے تے کھنجر وجی جا رہے نے. حضرت عمر تلاوت کری جا رہے نے حتیٰ کہ ایک کھنجر آگے حضرت عمر دے زیر ناف لگ دے. کتے اونچی بولو. زیر ناف والی جگہ ویلی سی تے کھنجر وجہ. وہ بول دے نہیں ہاتھ ایتھے سن تے کھنجر زیر ناف نہیں تے ہتھا جو نہ لگدا. زیر ناف اپنیاں جناب تاریخ اندر بغانیاں دیاں تاریخ اندر کھنجر کتے لگا؟ زیر ناف لگا. زیر ناف جگہ ویلی سی. عمر نے ہاتھ اونچی نہیں بول دے. اللہ اللہ. آؤ ذرا غور کر. حضرت عمر نے کھنجر وجہ زخمہ دی تاب نہ لاندے آ. حضرت عمر زمین تے گر گئے نے. پیچھے حضرت عبد الرحمن ابن عوف نے رضی اللہ تعالیٰ جلدی نہ اگے ہوئے نے مصلی امامت دے آئے نے. وہ لوگوں چشمے فلک نے ایسا نظارہ نہیں ویکھیا ہوئے گا. 22.5 لاکھ مربع میل دا حکمران اگے خون وچ لت پت لیٹے آ تڑپ رہے آئے. پیچھے صحابی نماز ادا کر رہے نے.
اللہ اللہ انہاں چھوٹیاں چھوٹیاں سہولتاں پڑھیاں سلام پھیریا اینی دیر نوں نا اے لوکاں دے وار کردا کو 17 بندے اور زخمی کر دیتے نے تے مسجد تو باہر نکلن دی کوشش کردا ہے کچھ بندے مسجد تے آ رہے نے انہاں ویکھیا کہ بندہ دوڑیا جاندا ہے اور خون آلودہ ہاتھ نے جناب دے تے جلدی نہ چادر پا دیتی ہے اینوں پکڑن لگے نے انہیں اپنا خنجر اپنے آپ ہی ماریا اچھی بولو اپنا خنجر اپنے آپ ہی ماریا تے دنیا تو جہنم واصل ہو جاندہ ہے یہ بھی پتہ لگتا ہے اپنا خنجر اپنی زنجیر اپنی چھری اپنے آپ ہی مارن والے کون نے کتوں آ رہے نے اور انہاں دا نظر نامہ کی ہے میں وقت دی قلت دے پیشے نظر ڈٹے لندر نہیں انہیں ماریا تے دنیا تو چلا جاندہ ہے حضرت عمر نو اٹھایا جاندہ ہے کر لے آندہ جاندہ ہے طبیب آگا نے ڈاکٹر آگا نے دوائیاں دے رہے نے نبیز پلا رہے نے تے زخمہ تے رستیوں باہر نکلتا جاندہ ہے اللہ اللہ وہ بھی وقت آیا حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے حضرت اپنے بیٹے عبداللہ نو بلایا فرمان لگے عبداللہ ماں جی ایسا دے کر جانا انہاں نو جا کے پوچھنا تیرے حجرے دے اندر 2 قبرانے ایک قبر دی جگہ خالی پئی ہے ماں جی اگر اجازتہ دے ہونا تے اوتھے عمر دی قبر بن جائے پتر ترے ہے تے پچھو آوازہ ماریاں وہ بیٹا امیر المومنین دا لفظ نہ بولی انہوں کہنا خطاب دا پتر عمر سوالی بن کے آیا سیدہ ایسا دے دروازے تے گانے سیدہ دیا چیخاں تے ڈیکران نکل جان دیا نے فرمایا او عمر جن نے میرے واسطے مسجد نبوی اندر کھلو کے آکھیا سی سبحانکا ھذا بہتان عظیم آج عمر آیا ہے نا وہ جگہ میں اپنے واسطے رکھی سی میں اپنے تے عمر نو ترجیح دینی ہاں جگہ میں عمر لی ہبا کر دینی ہاں عمر آن دینے تو میں دنیا تو چلا جاوان ایک وری پھر جنازہ میرا ماں جی دے دروازے تے رکھے آجے اجازت مل جائے تے دفن کرے آجے نہیں تے عام بقیع الغرقد دے اندر دفن کر دے آجے اللہ اللہ وقت گزردہ جاندہ ہے وقت گزردہ جاندہ ہے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ یکم محرم ہے جاب دے آخری کڑیاں نے آخری ویلے نے آخری ٹائم ہے تے حضرت عثمان ابن عفان رضی اللہ تعالی عنہ فرماندے نے میں ویکھے آئے عمر دا سر جیڑا ہے عبداللہ ابن عمر دی گود دے اندر ہے پتر دی گود اندر ہے تے حضرت عمر فرماندے نے پتر میرا سر گوچو کر دیتا جائے میری اے گل جڑی ہے تے میری پیشانی زمین نہ لا دیتی جائے ابو جی حضرت عبداللہ ابن عمر آندے نے ابو جی گودا تے زمین دا فرق کی ہے پئی رہن دے خواہ حضرت عمر نو غصہ آ جاندہ ہے 2 مرتبہ یا 3 مرتبہ فرمایا تے نال غصے اندر آ کے کہیں دے میں کہہ رہا میرا سر میری گل جیڑی ہے یہ زمین نہ لا دیتی جائے اٹھا کے زمین نہ لا دیتی ہے حضرت عمر دیاں ڈیکرہ نکل جان دیا نے فرمایا ویلی و ویل امی لم تغفر لی اے جملے بولی جا رہے ہیں اللہ میرے لی ہلاکت ہے اگر تو معاف نہ کیتا اللہ میرے لی تباہی ہے میری ماں لی تباہی ہے اگر تو ہی میں معاف نہ کیتا مالکہ میں معافیاں چاہنا عمر تیرے کول آنا چاہتا ہے تے معافی لے کے آنا چاہتا ہے یہ جملے بول دے حتی فازت نفسو حتیٰ کہ حضرت عمر دی روح قبض انصری تو پرواز کر جاندی ہے اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ تے اینج 4 پائی تے انہاں دی ڈیڈ باڈی پئی ہے انہاں نو کفنایا جاندا ہے غسل دیتا جاندا ہے تے دفن کردیاں تیاریاں نے حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ اینج کھڑے نے
فرمان لگے میرے موڈے تے کسے نے آ کے ہاتھ رکھیا تے نالے رحمت دیاں دعاواں کردا ہے نالے آندا ہے اللہ دی قسم ہن دنیا تے کوئی بندہ ایسا نہیں رہ گیا جے دے ول ویکھ کے میری تمنا ہوئے کہ اللہ میرے عمل اے دے ورگے فرما دے تے نالے رون لگ پیندا ہے نالے آندا ہے اے عمر مینوں یقین ہے تسی اپنے نبی نہ جا کے ملو گے اپنے ساتھی ابو بکر نہ جا کے ملو گے او دی وجہ ہے جدوں بھی اسی آمین دی زبان تو سنے ہیں آقا اے ہی فرماندے نے ذہب تو آنا و ابو بکر و عمر میں فلانی جگہ تے گیا میرے نال ابو بکر تے عمر بھی سن میں فلانی جگہ تے داخل ہویا میرے نال ابو بکر تے عمر بھی سن میں فلانی جگہ تو نکلیا میرے نال ابو بکر تے عمر بھی سن حتیٰ کہ میں تے بخاری اندر پڑھے آمینہ دلال نے فرمایا فلانی چیز تے میرا ایمان ہے ابو بکر تے عمر دا بھی ایمان ہے تے امید ہے وے ہن بھی تسی آمینہ دے لال دے نال جاؤ عبداللہ ابن عباس آندے نے پیچھے مڑ کے ویکھیا تے حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی وہ جنوں ویکھ کے علی تمنا کرے نا میرے عمل ایدے ورگے ہونے انہوں عمر آندے نہیں وہ گاج کے بولو انہوں عمر آندے نہیں تے جڑا علی دا نال ہے کہ عمر نو گال کڈے انہوں کی آندے نہیں میری زبان زیب نہیں دیندی میں کئی فتوے لا دے او دے نال تا بدترین بے غیرت کائنات دے کوئی نہیں جیڑا علی دا حامی بن کے میرے عمر نو گال کر دے کیونکہ میرا عمر اوے جنوں ویکھ کے علی آکھے کاش میرے عمل ایدے ورگے کروڑوں کروڑ بار رضی اللہ تعالی عنہ اللہ کو دعائے ہے رب العالمین صحابہ دی عظمت شان رفت و مقام و مرتبہ سمجھن دی توفیق عطا فرمائے اللہ اپنے قرآن نبی دے فرمان تے عمل دی توفیق عطا فرمائے